سارے متھڑے وچ سائیں کعبہ ہے سارے سجدہ دا بہو مول پوندا ہے اسا لوح محفوظ دے کاری ہاں ساتھ ورکا کھل پوندا ہے اسا لوح محفوظ دے کاری ہاں ساتھ ورکا کھل پوندا ہے اسا آپ مہاریاں منہ کریے ساڈے نال مقدر جل پوندا ہے اسا راز مرید مدنی دے اسا تل پویے رب تل پوندا ہے اس گل دے میں ہن ثبوت دینا مفتی صاحب کہ اسا تل پویے یعنی کہ اسی ڈٹ جائیے اللہ ساڈے نال ہو پیندا ہے 20 سالاں دا عرصہ کو عرصہ تا نہیں کوئی تھوڑی جی سوچ دی اپروچ اتنا کرے سو توجہ سٹیج تے بیٹھ جستیاں 20 سالاں دا عرصہ کو عرصہ تا نہیں ایک مکمل زمانے نو پھیر آ گیا ہے حضرت صاحب 20 سالاں دا عرصہ کو عرصہ تا نہیں ایک مکمل زمانے نو پھیر آ گیا ہے جے زبر تھی بنائیو زبر تھی گیا ہے جے می زیر آمڑائی وہ زیر آ گیا جے می زیر آمڑائی وہ زیر آ گیا ہے اور تھپ فرعون زمانہ دے منہ تے لگی تھپ فرعون زمانہ دے منہ تے لگی کہ منافق دے پوچھل تے پیر آ گیا ہے آؤ دلی چو گدڑا بھی کوکا سنو ہر وہ شیر آ گیا ہے ہائے وہ شیر آ گیا آؤ دلی چو گدڑا بھی کوکا سنو ہائے وہ شیر آ گیا ہے ہائے وہ شیر آ گیا ہے اور دور حاضر دی خوشخبری سن دوستا دور حاضر دی خوشخبری سن دوستا اللہ رسی چھکی امتحان آ گئے اللہ رسی چھکی امتحان آ گئے نالے امریکہ انڈیا بھی نستا بندہ ہے کیوں جو کابل دے وچ طالبان آ گئے کیوں جو کابل دے وچ طالبان آ گئے کیوں جو کابل دے وچ طالبان آ گئے آؤ لنڈے دے لبرل ملازہ کرو آؤ لنڈے دے لبرل ملازہ کرو اتو لاش پاشتے بچوں سوچا ماریاں آلے اپنے آدھی ہاراں تے نچان آلے غیر دی جت معمولی تے تاڑیاں آلے غیر دی جت معمولی تے تاڑیاں آلے آؤ دیکھو اوہ شہزادے تا نہیں اٹھ کے دیکھو اے اوہ شہزادے تا نہیں گٹھی جھگیاں تے غاراں پہاڑیاں آلے جتیاں ترٹیاں ہویاں کپڑے پاٹے ہوئے اوہ پگڑیاں آلے اوہ داڑیاں آلے جتیاں ترٹیاں ہویاں کپڑے پاٹے ہوئے اوہ پگڑیاں آلے اوہ داڑیاں آلے نائے منے دے جو ملا عمر آکھ دائی 313 تو لشکر ہرا جان دے 313 تو لشکر ہرا جان دے اج نبی دے غلامہ دا ساتھ چھوڑیا باس چڑیاں تو اللہ مرا جان دے آج عمر دے غلامہ دا ساتھ چھوڑیا باس چڑیاں تو اللہ مرا جان دے اور تجزیے مشورے فیصلے پٹھ تھیے تجزیے مشورے فیصلے پٹھ تھیے ساری دنیا نو شیشہ دکھایا اس کے نہیں ساری دنیا نو شیشہ دکھایا اس کے نہیں یہ دنیا دلیراں دے قدماں تلے آکے قدماں دے تلے بہایا اس کے نہیں نفرتاں لانتاں نالے گمنامیاں بزدلاں دا مقدر بڑھایا اس کے نہیں اور جو اپنی حکومت بچائندہ ودائی اس بغیرت نو دار دار رلایا اس کے نہیں اور جو اپنی حکومت بچائندہ ودائی اس بغیرت نو دار دار رلایا اس کے نہیں اس بغیرت نو کیڑا بغیرت اس بغیرت نو دار دار رلایا اس کے نہیں آج جو سچے دا فرمان سچا تھیا آج جو سچے دا فرمان سچا تھیا دن پھریندہ ہے بندیاں چ پھریندہ پیا ہے دن پھریندہ ہے بندیاں چ پھریندہ پیا ہے ہسپتالت مشرف تا چردہ پیا ہے دے ملا حکومت کریندہ پیا ہے دن پھریندہ ہے آج سچے دا فرمان سچا تھیا دن پھریندہ ہے بندیاں چ پھریندہ پیا ہے دن پھریندہ ہے بندیاں چ پھریندہ پیا ہے ہسپتالت مشرف تا چردہ پیا ہے دے ملا حکومت کریندہ پیا ہے اور کیوں فتح نہ فدائیاں دے ہاتھ نہ چمیں اور فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمیں اور فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمیں کر جو جانا سپرد وطن چھوڑین کر جو جانا سپرد وطن چھوڑین اور بام گولے میزائل تیزی کٹر بام گولے میزائل تیزی کٹر کر تیری کاروائیاں دفن چھوڑین اور تیرے سارے ڈرونا دی ایسی تیسی تیرے سارے ڈرونا دی ایسی تیسی کوڑی مغروریاں پیڑتے بھان چھوڑیاں جو پٹھانا دے بالاں دھتھا چڑھیں ان پیگاں جہازاں تے بھان چھوڑیاں جو پٹھانا دے بالاں دھتھے چڑھیں ان پیگاں جہازاں تے بھان چھوڑیاں ان پیگاں جہازاں تے بھان چھوڑیاں اور راز تاریخ اور اے مفتی صاحب واسطے سیر پڑھدا پیا راز تاریخ خود نو درہندی راسی راز تاریخ خود نو درہندی راسی اے فنا سب سیانے اخیر آخ دن مصرہ سننا اے فنا سب سیانے
اخیر آخ دن ہے فنا سب سیانے اخیر آخ دن وڑ گئی ساری یورپی ٹیکنالوجی انہاں کل شہن قدیر آخ دن